الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى في كتابه المجيد ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه یا الہی جب تک کہ جسم میں میری جان رہے تجھ پہ صدقے تیرے محبوب پہ قربان رہے کچھ رہے نہ رہے پر یہ دعا ہے کہ امیر نزا کے وقت سلامت میرا ایمان رہے میرا اللہ بھی کریم میرے محمد بھی کریم دو کریموں میں ایک گنہگار کی بن آئی ہے ہن رب کو بہو پیارے رب راضی ہے اسی اللہ والیاں دے چمن دی ریت سا کو جبریل نے سکھائی چمن دی ریت سا کو جبریل نے سکھائی جبریل مدنی کو جاگ آئی چمڑ جے کر گناہ ہے ون فتوے لاؤنا تے ایوینی پیر چمدے اسی اللہ والیاں دے چمڑ جے شرک ہوں جبریل کیوں چمے دا جبریل بھل گیا جے خالق جا خود رکے دا چمڑ جے کر گناہ ہے ون فتوے لاؤنا تے ایوینی پیر چم دے اسی اللہ والیاں دے کچھ نبی کو بشر یا کھل کوئی چوکو نہیں منے دے پنجان دے ہن کوئی منکر چمڑ تو کئی رکے دے اے ایویں سڑ دے راسم عاشق نی چمڑو رہندے
میں پیک دی کل خدا ہی اے ہنا دی بادشاہی جو جان دے ہنیو کر دے ہن دین دے سپاہی بیٹھے تہل زمین تے پر دی دالا مکان تے ایویں پیر چوم دے اسی اللہ والیاں دے ہن رب کو بہو پیارے رب راضی ہے اینا تے ایویں پیر چوم دے اسی اللہ والیاں دے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدس بارگاہ دی اندر تحفہ نذرانہ پیش کرنے تو بعد ناظرین سامعین محترم اج دا موضوع اولیاء اللہ دی شان بے نیاز رب العالمین نے قرآن مجید فرقان حمید دی اندر ارشاد فرمایا الا خبردار ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون بے شک جڑے اللہ دے ولی نے نہ انہاں نوں کوئی دنیا دا خوف ہے نہ آخرت دا غم ہے اس آیت مقدسہ نوں ویکھو اللہ نے پہلا لفظ فرمایا الا خبردار اے لفظ اتھے آکھیا جاندا ہے خبردار جتھے کوئی خطرہ ہوے اتھے لکھ دیندے نے کہ خبردار اس جگہ دے اتھے خطرہ ہے جس طرح وابطہ والے لکھ دیندے نے جتھے کوئی بجلی زیادہ ہوے خبردار خطرہ لکھ دیندے نے اللہ تعالیٰ نے اولیاء دی شان بیان کرنے تو پہلے لفظ آکھے الا خبردار فرمایا اتھے تواری جانا نو خطرہ ہے اتھے ولیاں دی شان میں بیان کرن لگا اتھے اگر اولیاء اللہ دی گستاخی بے ادبی کرو گے تواری ایمان نو خطرہ ہے کیونکہ حدیث قدسی کملی والے آقا فرماندے نے من عاد لی ولیاً فقد آزنت لہو من الحرب فرمایا جڑا بندہ اللہ دے ولیہ نال بغض عداوت رکھ دے بے نیاز رب فرمان دے میں اللہ دا اس بندے نال اعلان جنگے اللہ اللہ امام الانبیاء تاجدار انبیاء سرور انبیاء میرے آقا دے غلامو اللہ دے ولیہ دی بڑی شان بڑا مقام اے اللہ دے برگزیدہ بندے نے اللہ دے پیارے بندے نے اے اللہ دے محبوب نے میرا رب اینا دی سن دے اے رب دی سن دے بے نیاز رب فرما دے جدو کوئی بھی میرا ولی میرا بن جاندا ہے میں اللہ اس اپنے پیارے مرغزی دا بندے دے ہاتھ بن جانا میں زبان بن جانا میں رب پیر بن جانا میں رب دا دل بن جانا جدو میرا بندہ میرا ہو جاندا ہے میں رب نے سننا وا حضرت پیر سواگ رحمت اللہ تعالی علیہ اللہ دے او مرغزی دا بندے او اللہ دے ولی ایک دن مسجد اندر بیان بیٹھے کر دے نے سامنے کافران دا گھر مسجد سین دے اندر بیٹھے ہاں بیٹھے ہاں اللہ دے ولی دی نظر جدو اس کافر دے گھر وچ پئی آپ نے چوبارے تے ویکھیا کافر عورتاں بیٹھیاں نے حضرت پیر سواگ رحمت اللہ تعالی علیہ نے جدو ویکھیا او ہندو عورتاں او کافر عورتاں بڑا بڑیاں حسین نے اللہ دے اس ولی دے دل وچ خیال آیا اور دعا واسطے ہاتھ چک دیتے اللہ دے ولی دعا بیٹھے منگ دے نے یا اللہ انہاں نو اتنا حسین بنا کے جہنم دا ایندھن نہ بنا یا اللہ دعا میں منگدا انہاں دے دل دے اندر یا اللہ ایمان دی محبت تو پیدا فرما دے اللہ دے ولی دعا بیٹھے منگ دے نے فرما دے نے ایک کلمہ نبی دا اے عمرہ دا گانا او پڑھدا پڑھیندا حسن پیارا فرما دینے کل نفس ذائقۃ الموت فرمایا
موت دا ذائقہ چکھڑے مرن تو پہلے پہلے کلمہ طیبہ پڑھ لو رب دے دین دے اُتے ایمان لے او رب نو من لو رب دے نبی دا کلمہ پڑھ لو فرمان دے نے کلمہ نبی دا اے عمرہ دا گاڑھا او پڑھدا پڑھیندا حسن پیارا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فرماندے نے اللہ دے محبوب دی اتباع کر لو اللہ دے محبوب دی اتباع رب دی اتباع ہے اللہ دے محبوب دی محبت رب دی محبت ہے فرمایا آؤ اس نبی دے دروازے تو بھیک منگ لو اس نبی دی چوکھٹ دے اتے اپنے سر جھکا لو جس نبی دے دروازے تو صدیق اکبر نو صداقت ملی امیر عمر نو عدالت ملی عثمان غنی نو حیا ملی علی المرتضی نو شجاعت ملی فرمایا اس دروازے تو میں بھی بھیک منگدا واں تسی بھی بھیک منگ لو اللہ دے ولی دعا بیٹھے منگدے نے دعا منگدیاں مسجد دے اندر شور برپا ہویا حضرت پیر سیواگ رحمت اللہ علیہ نے ویکھیا کافی لوگ اٹھن لگ گئے اللہ دے ولی نے فرمایا کی گل ہے کیوں اٹھ کے جا رہے ہو عرض کردے نے حضور سامنے چوبارے دے اتوں ہمسائیاں دیاں لڑکیاں زمین دے اتے ڈگ گیاں نے حضور ویکھن چلیاں آپ نے فرمایا تقدیر دیاں نہیں ڈگیاں اے میں فقیر دی دعا دایا سارے جا کے ویکھو نہ بچیاں نو کوئی زخم نہیں لگے ہون گے کوئی چوٹ نہیں لگی ہوے گی بلکہ اللہ دے ولی حضرت پیر سیواگ رحمت اللہ علیہ نے فرمایا انہاں دیاں باواں دے اندر ونگا نے اگر ایک ونگ بھی ٹوٹ گئی ہوے فقیر ذمہ دار ہے جدوں مسجد والے سارے حضرات